سنے ذرا دھیان نال عرض کرنا چاہ رہا میں مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں نبی سارا جا کردا پر جو نبی کردا ہے میرے نبی نے فرمایا دا قرضہ بیٹا توجہ میرے وال آپ فرماندے نے قرضہ دینا ہے میرے بیٹا ادھر میرے وال دھیان کرنا آپ فرماندے نے قرضہ دینا پتر نہ کر عرض کرنا چاہ رہا میں کہندے نے سونیا دینا ہے آپ فرماندے نے دوا کہندے سونیا کل دواں گے آپ جنازہ پڑھا کے او دے گھر چلے گئے نے میرے نبی مردیاں واسطے بھی رحمت نے او کہندا سونیا قرضہ نہیں دیتا فرمایا کل لواں گا میرے نبی کل لائے کہندا سونیا کل دواں گا اگلے دن نبی پاک آیا آندا سونیا قرضہ اتر گیا ہے آپ فرماندے نے میں تیرے گھر چکر کیوں ماریا ہے تیرے بھرا دی قبر چ اگ پلدی پئی سی اج قرضہ اتارے ہی اللہ نے قبر نو جنت دا باغ بنا دیتا میں سوال کرنا چاہنا ہوں کنے نمازی نے جڑے جنازہ پڑھ دینے مولوی مگر تے مولوی کدی کسے مرگلے گھر گیا ہوئے یا کوئی رشتہ دار گیا ہوئے یار دا قرضہ اتاریا کہ نہیں بلکہ پنڈاں دے مولویاں نو بڑی پھینٹی لگنی ہے جڑے خاص کر پنڈاں جے امام نے انہاں نو پتہ بھی ہوندا ہے چودھری نے تیاں دیاں 6 کنالاں رگڑیاں نے انہیں 2 کلے تیاں دے رگڑے نے تے مولوی جمعے چ دعا کرا رہا ہوندا ہے یا اللہ چودھری انہاں پکھا لوایا اینو بخشی اللہ کہندے نے آویں ہاں میرے کول جس پاسے چودھری لمے پاواں گا اوتھے تے